کس طرح رول کر رہیا اے کہ ایہدا مطلب اے کہ پنجابی چ اینی طاقت تے ہے کہ اوہ کمیونیکیٹ کردی اے۔ ہن ساڈی کمزوری کی اے؟ ساڈی کمزوری اے ساڈا رسم الخط، ساڈی کمزوری اے ایس وقت کہ اسیں نہ پڑھ سکنے آں اوہنوں، نہ لکھ سکنے آں۔ ایس کمزوری نوں دور کرنے لئی ضروری اے کہ اودوں تک کہ جدوں تک اسیں اوہدی پڑھائی نہیں کر سکدے، اسیں اوہنوں اپنے سیئنگ ورڈز دے نال، کہے ہوئے لفظ دے نال اسیں اوہنوں چلائیے۔ اور اوہ طریقہ ٹی وی اے، اوہ طریقہ ڈیجیٹل میڈیا اے، اور اوہ طریقہ جس طرح میوزک اے، اوس طرح اے۔ اور اوس لئی میں کہہ رہیا واں کہ مثلاً میں بڑی آسانی نال سارے ڈیجیٹل میڈیا جیہڑا اے اج کل پنجاب دا، میں اوہ دیکھنا واں، اوتھے دے مختلف پنڈاں the history, اوتھے دے مختلف چیزاں دی، اس طرح اسیں سارا سب کانٹیننٹ جیہڑا وے، اوہ پنجابی ایس ویلے گانے سن رہیا اے اور اوہنے پنجابی گانیاں دے ردم نے اردو نوں آؤٹ کر دتا اے تے ہندوستانی نوں آؤٹ کر دتا اے۔ تے سانوں اپنی سٹرینتھ توں کم لے کے جیہڑی ساڈی محبت بچی اے پنجابی لئی، اوہنوں یوز کر کے تے اگے ودھانا چاہیدا اے۔ پہلے آئیڈیلزم تے ایہہ اے کہ جناب پہلے لکھائی سکھاؤ، فیر جناب اوہ بندے کھڑے کرو۔ بھئی ایہہ ممکن نہیں۔ ایس ویلے جو لوکاں نوں پتہ اے، جیہڑے لوکاں نوں آلریڈی سارے انگریزی جاندے نیں، رومن دے وچ کمیونیکیٹ کر سکدے نیں، اوہنوں استعمال کرو۔ پہلے پنجابی کناں تک تے جائے، لوکاں دے دلاں تک تے جائے۔ جدوں استعمال ہوئے گا تے فیر اوہدے چوں ایکسپرٹ وی نکلن گے۔ فیر جس طرح میں گیلک تہانوں دسیا کہ آئرش نے گیلک کس طرح ریوائیو کیتی، ڈیڈ لینگویج سی۔ سانوں وی اپنی زبان ایس وقت وی لوکاں چ وارث شاہ، بلھے شاہ، شو کمار بٹالوی، ایہناں دی محبت موجود اے۔ سوال ایہہ وے کہ اوس محبت نوں پختہ کیویں کرنا اے، پکا کیویں کرنا اے؟ اور پکا کرنے لئی ضروری اے کہ جیہڑے ماڈرن موڈز آف کمیونیکیشن نیں، اوہناں نوں استعمال کیتا جائے۔ ہن پڑھائی تے لکھائی دے ذریعے تسیں لوکاں نوں ایس لیول تے نہیں لیا سکدے۔ ایس ریشنل چ اپنی جگہ بہت وزن اے، کافی عمدہ گل تسیں کیتی اے جدید دے صورتحال دے تناظر چ۔ But pattern is the problem اے نا سر، کہ میں تھرڈ جنریشن چ فال کراں گا۔ میرے grandfather migrated from Jammu. اونی دیر تک تے جیہڑا چوتھی پیڑھی دا بچہ اے، اوہنوں تے پنجابی نال کوئی سروکار ای نہیں اے۔ ٹھیک اے، گانا سن لے گا علی سیٹھی دا یا پنجابی دوسرے کسے دوست دا گانا سن کے اوہ توں معترف وی ہو جائے گا، ملائم وی ہو جائے گا۔ Problem is not about the news media in Punjabi. Problem is کہ the parallel Punjabi film دا بیڑا غرق اے، پنجابی ڈرامے دا بیڑا غرق اے، پنجابی آرٹ اینڈ لٹریچر کتھے ہیگا؟ پیلاک نہ ہوئے تے پنجابی کتھے ہوئے گی؟ ساڈی نسل شاید پہلی نسل سی جنہاں دے نال اردو، ماں پیو نے اردو بولی۔ میں دوجی پڑھدا ساں تے میرا اک کلاس فیلو سی، گوانڈھی وی سی، تے میں ویکھیا کہ اوہناں دے گھر اردو بولی جاندی اے سکول دی زبان۔ تے مینوں بڑا عجیب جیہا لگا کہ اوہناں دی والدہ جیہڑی میری والدہ نال پنجابی بولدی سی۔ ہن ساڈے والی نسل 60 توں اتے تھوڑا جیہا پہنچ گئی۔ چند سال پہلے تک میرا خیال سی کہ ایہہ نسل جدوں مکے گی، دو نسلاں گزرن گیاں تے اگلیاں دی مادری زبان پنجابی ہووے، پنجابی نہیں ہووے گی، اردو ہووے گی۔ اج میرا خیال اے کہ میں غلطی تے ساں۔ پنجابی موسیقی وچ، پنجابی کلاسیکی شاعری چ اینی جان اے کہ ایہنے پنجابی نوں اج تک نہیں مرن دتا تے آئندہ وی نہیں مرن دیوے گی۔ تسیں گل کیتی پنجابی فلم دا بیڑا غرق، یقیناً ہویا۔ 60 دے زمانے تک میرا اک دوست گیا چین تے کہندا اوتھے سنکیانگ یا زنجیانگ جو وی اج کل اوہدا ناں اے، اوتھے ہوٹلاں دے وچ پنجابی گانے لگے ہوندے نیں، "توں اے ماہی چھیلا تے میں تیری لیلا"، ٹھیک اے نا؟ تے جیون دے ڈانس لگے ہوندے سن۔ اک سازش دے تحت اک وڈے اخبار دے وچ عاشق حسین صاحب دا ہر ہفتے فیچر چھپدا سی جی پنجابی فلم فحاشی پھیلا رہی اے، گند پھیلا رہی اے، ٹھیک اے نا؟ ہر ہفتے چھپدا سی۔ سازش کر کے پنجابی فلم نوں فحاشی نال جوڑیا گیا، بدزبانی نال، زمانی نال جوڑیا گیا، لوک اوہ توں متنفر ہوندے گئے۔ ہن تسیں ویکھو، فلم اسیں من لیندے آں کہ 96 فلماں بندیاں سن سال دیاں، وچوں چار اردو ہوندیاں سن تے باقی پنجابی ہوندیاں سن۔ اوہ صورت نہیں رہی۔ چند سال پہلاں تک فلماں مک چکیاں سن پنجابی دی۔ ہن فیر کینیڈا توں تے انڈیا توں چنگیاں، انگریز دی فلم، میرے شاگرداں نے کہیا، "سر جی، اوہ ضرور ویکھنا۔" نہیں، نہیں، انگریز تے مسٹ واچ، بائی آل مینز۔ دیکھو نا، ہور کئی فلماں، مینوں ناں نہیں آندا، میری بیٹی نے رکھے نیں، ضرور ویکھدی اے، میرے نال جا کے ویکھدی اے، نیٹ تے ویکھدی۔ نویں نسل پنجابی دے ساڈے نالوں نیڑے آ رہی اے۔ اگے اک احساسِ کمتری جڑیا سی پنجابی بولدے۔ نہ صرف نیڑے آئی بلکہ پنجابی فلم دے ریوائیول نے جیہڑا پنجابی آرٹسٹ پاکستان دا، پنجابی آرٹسٹ انڈیا دا اے، اوہنوں وی جوڑیا۔ جوڑیا نا جی۔ ہن جوائنٹ وینچرز نال ملٹیپل فلمز آ رہیاں نیں اور اوہناں دوواں ایکٹرز تسیں اگر دیکھو تے ماسا فرق دکھائی نہیں دیندا، انج لگدا جیویں اکو جی، اکو ہی ہے نا، ہے وی اکو نیں۔ اچھا، فلم نہیں، لوک گیتاں نے وی، گائیکاں نے وی۔ میرے سریندر سرتاج ہے غالباً، معاف جانا جے ناں غلط لیا، اوہناں دے گیت جیہڑے رس گھول دیندے نیں۔ میں جماعت اسلامی دے اپنے دوستاں نوں وی گھلیا تے اوہناں کہیا جی کمال دا گیت، جیہڑے پنجابی نوں پسند نہیں کردے۔ تسیں لگیا سریندر کور نوں بھیج دیو۔ سریندر کور، اوہناں نے شعر نوں بڑا کمال گایا۔ سریندر کور نا پہلاں ہی سنی ہوندی ہے نا، سریندر کور تے کلاسک ہے۔ جماعت اسلامی نے نہیں سنی ہوئی۔ بعد جب سن لین گے تو فیر جماعت اسلامی والے نہیں نا رہن گے، تو جانا نہیں چاہندے۔ سو ایہہ کہ پنجابی بارے احساس کمتری دور ہویا ہے۔ لوک، میں ویکھیا کہ اک نسل پہلاں تک بچیاں نال نہیں سی بولدے، "اردو میں بات کرو"۔ ہن ماں پیو وی بولن والے نظر آن لگ پئے نیں۔ تے انشاء اللہ ودھن گے، جدوجہد کیتی جا رہی ہے۔ کوئی معمولی گل ہے جیہڑے لوک لگے نیں، خون دے رہے نیں؟ ایہہ تے بڑی انکریجنگ سٹیٹمنٹس نیں بھائی سہیل وڑائچ صاحب اینڈ جمیل صاحب اینڈ ادر پارٹیسپنٹس۔ یعنی امید دتی ہے کہ اک ریئلٹی چیک ہوئی، مطلب ڈسکشن کیتی۔ میں اک کریڈٹ ضرور دیاں گا افضل صاحب جی۔ When I was a student, I used to work in FM 103 to earn some bread and butter. He was already there for ages. FM دا جدوں پاکستان چ ظہور ہویا، ایمرج ہویا ایف ایم دا سیکوئنس میڈیم، موبائل فون نویں نویں آئے، اوہدے چ ریڈیو آ گیا۔ So people were fond of listening to FM اور وڈے وڈے جیہڑے ساڈے پریزنٹر سی لائک افضل صاحب۔ So he deliberately opted to go in Punjabi because of his strength. So the amount of service he has rendered for Punjabi through FM and other digital means, that is incredible, totally incredible. For hours and hours, 3 گھنٹے دا شو ہووے، 4 گھنٹے دا ہووے، 5 گھنٹے دا ہووے، انج وی ہویا سی کہ ایہناں دے شو توں پہلاں اک روایتی نستعلیقی اردو دے وچ اک پروگرام، کاریکرم دا ہوندا سی انت، تے اس توں بعد فوراً افضل ہاسدہ کھیڑ دا پنجابی بولدا آ جاندا سی۔ And people loved it. اوہدے نال لوک جڑے۔ ایہناں نے اپنی تئیں اوہ سروس کیتی۔ ہن وی جیہڑا ڈیجیٹل مینز ہیگے نیں اوہدے تے، I think کہ سہیل صاحب دی گل تے میں ایگری کراں گا، whether it is through Roman or other, جیہڑا زبان دی چاشنی ہے نا، اوہ بولی بولن نال محسوس ہوندی ہے۔ تے سہیل صاحب، sir, are you okay, sir? میرے پاس ترکیہ جا رہے سر۔ سو اینا پچھے نہ جاؤ۔ I would end by this statement کہ کناں چ جیہڑی آواز آئے نا، اوہ چاہے ڈیجیٹل مین نال ہے، چاہے یوٹیوب نال ہے، انسٹاگرام نال ہے، ٹک ٹاک نال ہے، سنیپ چیٹ نال ہے یا کسے ہور مین نال، اوہدے چ پنجابی ہوئے گی تے رغبت پیدا ہوئے گی۔ اس پیڑھی جیہدا ذکر، مینوں ٹینشن پئی ہوئی۔ میری اک بچی ہے 5.5 سال دی، and whenever I talk to her in Punjabi, her mother, who is a PhD doctor in communication sciences, she would look at me like, "What are you doing?" میں نال ہی پریشان، نہ تے غصہ وی مینوں آندا کہ یار، دو لفظ پنجابی تینوں سکھا لاں۔ اگر اوہ بول وی لے گی تے مائنڈ کرے گی۔ I'm confessing it. So my concern is about the next generation. میں تے اپنے دادے کولوں یا پیو کولوں پنجابی یا ہندی رسم الخط یا دیوناگری سکھ لئی، یا شیو کمار دی جتھے جنم بھومی سی، اوتھوں 1.5 کلومیٹر دور میں جمیا تے مینوں شیو نال محبت ہو گئی۔ But what will happen to the next generation? This is my concern. That's why I was worried about that generation. I think solution came up from Sohail Warraich sahab. I'm ending this conversation with something very beautiful, something that is very close to my heart. اکھراں وچ سمندر رکھاں میں اقبال پنجابی دا، جکھڑاں دے وچ رکھ دتا اے دیوا بال پنجابی دا۔ لوکی منگ منگا کے اپنا بول بنا کے بہہ گئے نیں، اساں تاں مٹی کر دتا اے سونا گال پنجابی دا۔ جیہڑے آکھن وچ پنجابی وسعت نہیں، تہذیب نہیں، پڑھ کے ویکھن وارث بلھا باہو لال پنجابی۔ من دا ماس کھوا دیندا اے جیہڑا ایہنوں پیار کرے، کوئی وی جبراً کر نہیں سکدا ونگا وال پنجابی دا۔ بابا جی نجمی سرکار، بہت بہت شکریہ تمام پینلسٹ دا، تہاڈا ساریاں، تسیں سانوں سنیا۔